السلام علیکم تمام بھائیاں نوں، اناؤنسر زوار دانش دانی دی طرفوں محبتاں بھرا سلام۔ اج دی ہک ہور بڑی خوبصورت ویڈیو، امید کرداں پس منظر سن کے دوہڑا سنسو تے سارے بھراواں نوں بڑی چس آوسی۔ کسے بندے نال تہاڈی بڑی محبت ہووے، دلوں محبت ہووے، سچی عقیدت ہووے، اس توں بغیر تسی رہ ہی نہ سکو۔ ہر دعا وچ تسی رب کولوں اوہنوں منگدے رہو۔ لیکن اوہ شخص کئی وار انج ہوندا ہے کہ تہاڈے نصیب وچ ہی نہیں ہوندا، تہاڈی تقدیر وچ لکھیا ہی نہیں ہوندا۔ بندہ وت وی اوہنوں ڈھیر منگدا رہندا ہے۔ انج ہی ہک عاشق لوگ آہی، اس دی اپنے یار نال بڑی محبت آہی، بڑی اوہدے نال عقیدت آہی۔ ہر ٹائم اوہدی سوچاں چ گم رہندا ہئی، اوہدی یاداں چ گم رہندا ہئی، اوہنوں منگدا ہئی، دیوانیاں وانگ اوہنوں منگدا ہئی، میرا اللہ، ایہہ بندہ میرے نصیب وچ چا لکھ۔ پر نہیں، اوہ بندہ اوہدے نصیب وچ نہ لکھیا گیا، نہ اوہنوں ملیا۔ ہک دن انجے بیٹھا ہویا نا، ڈھلدی شام ہووے تے روندا ہویا نا اس محبوب دی یاد وچ۔ تے اوہدے کولوں انجے راہگیر گزرے نیں، اوہناں آہندے نیں، خیر اے کملیا، اج کیوں ودا رونا ایں؟ تے اوہناں راہگیراں نا انجے رو کے نمانیاں اکھیں نال جواب دیندا اے، جیہڑے اج تائیں اکھیاں خواب ڈٹھن، سانوں اوہ تعبیراں نہیں ملیاں۔ اوئے ساڈے ہر کہیں حوصلے پست کیتن، کہیں پاسوں دھیراں نہیں ملیاں۔ اللہ جانے کتنیاں رانجھیاں نوں ایتھے عادل ہیراں نہیں ملیاں۔ دل آہدا اے ہتھ کٹوا چھوڑاں، تیرے نال لکیراں نہیں ملیاں۔